اکثر بیچارے لوگ بدگمان ہونا میرے بارے بدگمانی میں تواڈے بارے بدگمانی دو بندے کٹھے بیٹھن تے کہیں دی نظر پائے گی ہے بدگمانی شروع یعنی اے بیٹھے ہیں لگدے کوئی چکر آ یعنی جڑا بندہ بدگمان ہوے حسن ظن دا مالک نہ ہوے او کو نفس مطمئنہ نہیں نصیب تھی اللہ تعالی نے ایک دوجی بات سنائی اللہ تعالی فرمائے دے اسا اپنے محبوب کو ہجرت دا حکم دیتا آئی مکے وچوں روانہ کیتا آئی تے مدینے دی طرف یسرب دی طرف ایسے شہر دی طرف جڑے شہر وچ کھجوراں دے درخت موجود ہیں نبی کریم علیہ السلام باہر آئے جناب صدیق اکبر رضی اللہ عنہ دے گھر آئے انہاں کو اپنے نال رلائے نے فرمائے نے ابو بکر اللہ پاک نے تیرا بھی حکم دیتے صدیق اکبر کو بھی اپنے نال رلا کے ونجو لگے گئے سفر کریں جے پہاڑی سفر آئی غار چپوج گئے غار سور چپوج گئے حضرت جناب صدیق اکبر نے غار دی صفائی کی تھی امام کائنات کو اندر سجا نبی کریم بھی اندر ہیں جناب صدیق اکبر بھی اندر ہیں دشمن پیچھو لگے ہوئے نبی تے صدیق دی تلاش چن تے مکے دے کافران نے انعام دا اعلان کیتا ہوئے جیڑا نبی تے صدیق کو پکڑا سی او کو اتنا انعام دے سو سراقہ بن مالک بھی پچھوئے باقی لوگ بھی پچھوئے تے نبی کریم علیہ السلام غار چن حضرت صدیق اکبر آکھن لگے اللہ دے نبی کیا بن سی جے دشمن آ گئے غار دا پتہ لگ گیا غار چ داخل تھی ہے اساں گرفتار تھی ویسوں نبی کریم علیہ السلام نے اے بے چینی دور کرن واسطے بے قراری مٹاون واسطے تے اطمینان دیوان واسطے کیڑا کم کیتے جناب صدیق اکبر دا گمان درست کیتے تاکہ نفس مطمئن آ ونجے تاکہ سکون آ ونجے اللہ نے قرآن چ نقشہ بیان فرمائے نبی کریم علیہ السلام نے فرمایا ابو بکر ڈرن دی لوڑ نہیں گھبراون دی لوڑ نہیں غم کرن دی ضرورت نہیں اساں کلے نہیں سے سارے نال عرشاں والا اللہ ہے بس اے زن بڑاون دی دے رہی گمان بڑاون دی دے رہی حسن زن تے چنگا گمان سمجھاون دی دے رہی فوراً جناب صدیق اکبر رضی اللہ عنہ دن میں مطمئن تھی گیا اللہ پاک نے اطمینان دلی عطا کر دیتے جڑی دلی بے قراری کیفیت آئی وہ ختم تھی گئی ہے یعنی جڑے ویلے حسن زن آونجے اچھا گمان آونجے والاللہ نفس مطمئنہ عطا کر دے